نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا ايها الذين امنوا اتقوا الله وكونوا مع الصادقين صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الامين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين قال الله تعالى في شان حبيبه مخبرا وامرا في مقام آخر ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارک وسلم وصلی علیہ بآواز بلند سارے مل کے پڑھ گنو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا محمد الرسول بندہ پروردگارم امت احمد نبی دوست دار چہار یارم تاب اولاد علی مذہب حنفی دارم مسلک حنفی دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی اور حقیقت محمد دی پا کوئی نہیں سکدا تھکے تو نہیں وے بیٹھے حقیقت محمد دی پا کوئی نہیں سکدا اتھاں چپ دی جاہے علا کوئی نہیں سکدا تے مذاہب دے جھگڑے اساں چھوڑ بیٹھے گال سمجھ آندی پئی ہے آج ہے دے مذاہب دے جھگڑے اساں چھوڑ بیٹھے میرے کلو مذہب نہ پوچھو مسلک نہ پوچھو فرقہ نہ پوچھو میرے کلو اے نہ پوچھو میں کیڑے مسلک نال تعلق رکھے نا مذاہب دے جھگڑے اساں چھوڑ بیٹھے محبت دے جھگڑا چھڑا کوئی نہیں سکدا تے ہن اگو اپنا مذہب دسیندے پن اپنا مسلک دسیندے پن اپنا عقیدہ دسیندے پن اپنا مشرب دسیندے پن آپ فرمیندن اساں اندر محمد تے سجدے کرے سوں اساں اندر محمد تے سجدے کرے سوں اندر تو اے سر ساڈا چاہ کوئی نہیں سکدا تے عقل تیری اندھی عقل دا قصور ہے بشر ہو کے عرشاں تے جا کوئی نہیں سکدا تے محمد محمد کریں دے گزر گئی تھک گئے وے محمد محمد کریں دے گزر گئی محمد محمد پکیں دے گزر گئی احد نال احمد ملیں دے گزر گئی تے خدا کو ڈٹھو سے محمد دے اولے خدا کو ڈٹھو سے محمد دے اولے محمد کو دے دیں لکھیں دے گزر گئی تے حلیمہ دی ڈاچی دا کر کے تصور کھرے ڈاچیاں دے چمیں دے گزر گئی بے حد نے عجب کام کیا حد کر دی یہ شیر دی گہرائی دکھائے بے حد نے عجب کام کیا حد کر دی گنجائش تنقید سبھی رد کر دی خود تو پردے میں رہا خود تو پردے میں رہا خود کو دکھانے کے لیے ارے سامنے تصویر محمد کر دی تے اتھاں خود کو عبد سڈویں دے اتھاں خود کو عبد سڈویں دے اتھاں حق نال ملویں دے دماغیں کوں چکر دیں دے ہے الٹی چال کیا پوچھ دی احد گیو ہے احمدیو ہے میم دے اولے دلڑی موہے دھیان فرید رکھیں ہر آن عشق اسادہ دین ایمان بعد از حمد و ثنا جملہ ذی حشم و محتشم لائے کے صدی زوجہ قرب و جوار تو نوجوانوں بزرگوں السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ بعد السلام گزارش ہے سٹیج دے اتے نبی دے علم دے وارثی موجود ہیں بیٹھے ہوئے سارے لجپال آقا دے گھرانے چو لوگ موجود ہیں تو سارا ایمان تے عقیدہ یقین کامل ہے اساں بد کردار ضرور ہیں گناہگار ضرور ہیں لیکن نبی دے علم دے وارثاں نال ہی پیار ہے نبی دے گھر نال ہی پیار ہے
تے ساڈا اے یقین کامل اعتقاد ہے، ساڈا ایمان ہے کہ جتھے نماز کھڑوے سی، روزہ کھڑوے سی، حج کھڑوے سی، زکات کھڑوے سی، صدقہ و خیرات کھڑوے سی، اتھے انہاں سونیاں دے ہاتھ چ ہاتھ دتا ہویا کام آسی۔ کلام مجید رب لم یزل نے بیان فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین، اے ایمان والےو، رب کے کو فرمایا ایمان والوں کو، رب اے نہیں فرمایا یا ایھا الناس، اے لوگو، لوگاں تو مراد کیا ہے؟ مومنی، کافری، مشرکی، مرتدی، سارے لوگ ہیں، لیکن رب لم یزل نے این آیہ بینہ دے اندر مخصوص کر کے فرمائے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والےو اللہ تو ڈرو، اے ایمان والےو اللہ تو ڈرو۔ اگاں اللہ تبارک و تعالی ہی آیہ بینہ دے اندر فرمائے وَقُونُوا مَعَ الصَّادِقِينَ، میں رب تو ہی ڈرو تے سچیاں دے نال تھی ونجو۔ فرمایا کہ کوئے ایمان علیہ کو سونا آسان تا یہ آج تے سمجھ دے رہ گئے ہیں کہ جیڑا کلمہ پڑھے ایمان علیہ، جیڑا روزہ رکھے ایمان علیہ، جیڑا نماز پڑھے ایمان علیہ، جیڑا صدقہ و خیرات کرے ایمان علیہ، جیڑا خانہ کعبہ دے چکر کٹیں دا کھڑے اے ایمان علیہ، تے رب فرمیں دے توجہ ہے اے ایمان علیہ میں رب تو ڈرو تے سچیاں دے نال تھی ونجو۔ پتہ لگا کلمہ سارے پڑھ دیں سچے کوئی کوئی ہوں گے، کلمہ سارے پڑھ دیں کیونکہ ایمان علیہ واسطے بیان ہے کہ ایمان علیہ سچیاں دے نال تھی ونجو۔ سچے کیڑے ہیں؟ جڑے اللہ نالی محبت کریں، محمد مصطفیٰ نالی محبت کریں، صحابہ کرام نالی محبت کریں، نبی دے گھر نالی محبت کریں، نبی دے در نالی۔ میں کو خلیفہ صاحب حکم فرمایا ہے آج کل تقریباً مہینہ پہلے کہ مہربانی کرو سو ٹھیک 3 بجے تشریف گھننا سو۔ میں کوشش کیتی ہے کہ 2:45 بجے آ گیا، لیکن جی میں ٹائم ٹیبل ہے موجود ہن سٹیج دے لوگ ٹائم ڈیوائیڈ کریں دے ٹائم بالکل قلیل آپ پجے، لیکن کوشش کرے سوں این تھوڑے ٹائم دے اندر آپاں نسبت ضرور بیان کرے سوں۔ میں مشکل تے اوکھی تقریر نہیں کرندا، ایویں چھوٹی جہی گال اللہ تبارک و تعالی تھکے تے نہیں وے بیٹھے، میں تقریر شروع کیا کرنا۔ اللہ تبارک و تعالی ایک پتھر بھیجا جبریل امین کو دے کے میرے محمد مصطفیٰ میرے یار کو میرے محبوب کو اے پتھر دیو، پتھر رب بھیجا جبریل امین کو اے پتھر میرے یار کو ون دیو۔ یار دی پاک بارگاہ دے اندر جبریل امین پتھر گھن گئے، جنتی پتھر ہے میرے محمد مصطفیٰ پتھر کو دیتا بوسا۔ کیڑے محمد کو پتھر دیتا ویندا پہ اون محمد کو جڑا محمد پتھر تروڑن والا ہے، جڑا محمد پتھراں تو روکن والا ہے، پتھراں تو منع فرماون والا ہے، پتھراں دی پوجا کولوں پتھراں دی عبادت کولوں روکن والا ہے، جڑا سارے کائنات دے کوڑے قانون توڑ کے سچا قانون تے سچا رب دیون والا ہے۔ محمد مصطفیٰ دی پاک بارگاہ دے اندر آیا پتھر، میرے لجپال آقا دیتا بوسا، اپنے معمبر معطر مطہر منور لب این پتھر دے نال لائے۔ محمد مصطفیٰ غلامہ کو فرمایا ہن این پتھر کو چاہو دیوار کعبہ دے نال لاؤ، تھک گئے لگ دے، این پتھر کو چاہو دیوار کعبہ دے نال لاؤ۔ غلامہ کیتی ہے عرض، غلام بول پن، صحابہ عرض کیتی ہے سوڑا اے تا پتھر ہے، تسا پتھراں تو روکن والے، پتھراں تو منع فرماون والے، پتھراں دی پوجا، پتھراں دی توقیر، پتھراں دا ادب، پتھراں دی تعظیم، اے ہر شے منع کر دیتی، ہر شے منع فرما دیتی ہے۔ ہن ای پتھر کو تسا فرمیندے پے کعبے دی دیوار نال لاؤ، ای پتھر دے وچ ایبیلٹی کیا ہے، خصوصیت کیا ہے، کوالٹی کیا ہے؟ میرے محمد مصطفیٰ فرمایا اے غلامو ای پتھر کو جیڑا بوسا دے سی، ای پتھر کو جیڑا بوسا دے سی اپنے لب ای پتھر دے نال لے سی، ای پتھر اندے سارے گناہ چوس گن سی۔ ہوئے پتھر جنس پتھر دیئے، اکھ کہنی، سنیان کہنی، بصیرت بصارت سماعت کوئی شے کہنی، لیکن محمد مصطفیٰ فرمیندے نے جیڑا ای کو بوسا دے سی یہ گناہ چوس گن سی۔
جیڑا اپنے لب ای پتھر دے نال لے سی گناہ چوس گن سی غلام عرض کی سونا صرف گناہ چوسے سی یا کوئی بیا کامی کرے سی لجپال آقا فرمایا ایک گناہ ہی چوسے سی قیامت اللیوار سفارش کرے سی گناہ چوسے سی قیامت اللیوار سفارش کرے سی غلام عرض کی سونا صرف گناہ چوسے سی دے سفارش کرے سی یا کوئی بیا کامی کرے سی لجپال آقا میرے محمد مصطفیٰ فرمایا ایک گناہ ہی چوسے سی سفارش کرے سی تے قیامت اللیوار جیڑا ایک بوسا دے سی ان دی سنجانی کرے سی اور اگر گال سمجھ آئی ہوئے لجپال آقا پتھر دے بارے فرمائے اترائے کام کرے سی گناہ چوس گن سی سفارشی کرے سی سنجانی کرے سی ہوئے پتھر توجہ ہے ہوئے پتھر لب لگن میرے مصطفیٰ دے لب لگن محمد مصطفیٰ دے ان پتھر دے اندر آگئی ایبیلٹی پتھر دے اندر آگئی خاصیت وہ پتھر سفارشی کریں دے گناہی چوسیں دے سنجانی کریں دے یہ پتھر دا کمال ہے یا محمد دے لباں دا کمال ہے آؤ کوئی ملنا کوئی ملمنڈا کہیں دے دلے جے خیال پیدا تھی وے کوئی نہ شب کہن مصطفیٰ گیلانی پتھر جنتی جو آیا ہے رب بھیجوایا ہے جبریل امین گھن کیا ہے تا واسطے پتھر دے اندر اے ہدایتی دے خاصوصیت ہے نہ اون بندے کل پوچھ دے ہیں اون شخص کل پوچھ دے ہیں جڑا نبی دی توجہ ہے شان تو عزت تو توقیر تو اپنی جان قربان کرنے والا مراد مصطفیٰ حضرت عمر فاروق بیٹھے ہوئے سارے حضرت عمر فاروق سائیں آپ جو لے حجر اسود دے سامنے آئیں ہاتھ چا بدھے نے ہاتھ بعد کیا فرمائے اے حجر اسود مطا پیا سمجھتا ہوئے میں ہاں جنتی پتھر ہی گلوں عمر تیرے سامنے جھکا کھڑے ہی گلوں عمر تیرے سامنے ہاتھ بدھی کھڑے ہی گلوں عمر تیرے سامنے ادب کرندہ کھڑے تیری توقیر تے تعظیم کرندہ کھڑے نہ حجر اسود ای گمان تے اندر نہ رہے ای چوکی تے اندر نہ رہے کہ تو جنتی پتھر ہیں تو کروڑا دفعہ جنتی جو آمیا عمر شاید تیرے سامنے کھڑا نہ تھی گیا میں تیرا ادب تاں پیا کرنا تے کو میرے محمد لابل جیڑے پتھر کو محمد دے لب لگن عمر فاروق آدھن اے پتھر تیری ایبیلٹی تے کوالٹی گل ہوئے کہ تے کو میرے محمد مصطفیٰ دے لب توجہ ہے امام احمد رضا سے میں نہیں فرمایا تھکے تو نہیں بے بیٹھے میں نہیں فرمایا کیا فرمایا امام احمد رضا سے فرمائے دینا سب سے اولا جیندہ جیندہ ایمان ہے جیندہ یقین ہے کہ سارا نبی آلہ ہے سارا نبی افضل ہے سارا نبی عظیم ہے شان آلہ ہے مرتبہ آلہ ہے وہ جب پڑھ سی سب سے اولا ہمارا سب سے بالا والا ہمارا ارے کون دیتا ہے دینے کو منہ چاہیے کون دیتا ہے دینے کو منہ چاہیے دینے والا ہے سچا ہمارا نبی سب سے اولا کرنا چاہتا ہمیں میں موضوع دے ہوتے آگیا پتھر کو لگے نبی دا بوسا بے جان کو لگے نبی دا بوسا او سنجانا کرے سفارش کرے گناہ چوسے تھکے تو نہیں ہو بیٹھے پتھر کو لگے نبی دا بوسا میرے لجپال آقا دے لب لگن پتھر کو پتھر کرے سفارشا پتھر کرے سنان پتھر گناہ گنے چوس اے پتھر دا کمال نہیں میرے محمد مصطفیٰ دے لباں دا کمال ہے اے پتھر کو نبی دے لب لگن اون دے جتنی فضیلت آویں تے حسین دے کتنے لب لگے کھڑے پتھر کو ایک دفعہ لب لائن ان دے اندر اتنی کوالٹی آگئی ہے میرے حسین دے دا لجپال آقا دے ہزاراں دفعہ لب لگے کھڑے نبی سے ممبر تے موجود
لجپال حسین آئین لڑ کھڑان دے ہوئے بچپن ہے کوئی قدم ہی میں دے کوئی قدم ہی میں دے محمد مصطفیٰ کو برداشت نہیں تھیا توجہ ہے لجپال آقا کو برداشت نہیں ہویا آپ ممبر چھوڑ دیتے جڑی توصیف تعریف کرنے بیٹھے ہیں وہ چھوڑ دیتی ہے لجپال محمد مصطفیٰ گن امام حسین کو گھن کی این اپنی گودی دے اندر بلھائے تے والخطبہ فرمائے اور لوگ آدھن سہیں اے مولویاں دی اپنا جھگڑا ہے حسین نقل کفر نہ باشد حسین علیہ السلام دے بارے مختلف کیا سرائیاں کیتیاں میں نے مختلف گالیاں کیتیاں میں نے میں ہکا دعا کرنا مولا جڑا یزید کو چنگا سمجھ دے قیامت علی وار یزید دے رلے ہوئے جڑا یزید کو اپنے کتاباں دے اندر سیدنا لکھی بیٹھے رحمت اللہ تعالی علیہ لکھی بیٹھے یزید کو جڑا علیہ السلام لکھی بیٹھے مولا قیامت علی وار اے یزید دے کٹھے ہوئے جڑا حسین دے نا تو وکدا ودے قیامت علی وار حسین دے کٹھے ہوئے غیور سنی غیرت مند بن اپنے اندر دین دی غیرت پیدا کر اپنے اندر مسلک دی غیرت پیدا کر ایسا کو بھٹکایا میں دے ساری نوجوان نسل کو آکھا میں دے اے کچھ نہیں خدا دی قسم ہے عبادات رہ ویسن اے اہل بیت دا ادب اگاں چلا ویسن نمازاں تے مار نہ کریں روزے تے مار نہ کریں صدقہ و خیرات تے مار نہ کریں کیونکہ عبادات اگر معنی رکھنا تو اللہ دی پاک بارگاہ دے اندر عبادت رک گئی ادب ود گیا راہ فرمایا آؤ جھکو میرے پیارے نبی کو آدم علی نبینا کو سجدہ کرو ابلیس کھڑ گیا سونا میں کی میں کرا توجہ ہے کہ دمان ہے اپنی عبادت دا ریاضت دا میں عرش دے اتے جگہ جگہ تے چپے چپے دے سجدہ جڑیتے میری عبادت دا مل ہو سی میری عبادت کئی کوالٹی دے اندر ہو سی میری عبادت دا کوئی مرتبہ ہو سی راہ فرمایا نہیں میں کو عبادت دی لوڑ ہی نہیں جڑی بے ادبی عبادت کی دی انہاں سجدیاں دی لوڑ ہی نہیں جڑے بے ادبے سجدے ہوویں میں کو تا انہاں سجدیاں دی لوڑ ہوے سر میڈے والے جھکے دل یار ال توجہ ہے حضرت عبداللہ بن سلام بیٹھے تھے ہاتھ بلند کر کے آکھو چا یا رسول اللہ اندے کو بلند آواز نال یا رسول اللہ اندے کو بلند آواز نال یا رسول اللہ لاجپال آقا دے غلام حضرت عبداللہ بن سلام آپ نبی سین دا کلمہ پڑھن تو پہلے یہودی عالمان کیا ہن یہودی عالمان جڑے ویلے لاجپال آقا اعلان نبوت فرمایا لوگ جوک در جوک کلمہ پڑھن پہ گئے یہودی علماء سارے کٹھے تھی گئے عبداللہ بن سلام کو کہنے اے عبداللہ بن سلام تیرا کیا خیال ہے آپ پہ کلمہ پڑھنا گنو عبداللہ بن سلام آکھیا ایمیں پڑھ گنو ملہ ایمیں مان ونجے بیٹھے ہی وے سارے عام بندہ ہویا بغیر گال دے بغیر ڈٹھے بغیر کچھ کیتے کلمہ پڑھ گنیا میں ہاں مولوی میں ہاں ملہ میرے کو علم میں ایمیں کلمہ پڑھا انہاں یہودی علماء آکھیا وال عبداللہ بن سلام کیا کرے سے آدھے میں کرے ساں سوال میں کیا کرے ساں سوال کرے ساں سوالان دا جواب مل پیا کلمہ پڑھ ساں سوالان دا جواب نہ ملا کلمہ کہنا پڑھ ساں یہودی علماء سارے کٹھے تھی کہ انہاں کہ عبداللہ بن سلام گال ٹھیک ہے عام بندہ ایمیں کلمہ پڑھے تے مولوی ایمیں کلمہ نہ گال نہیں ٹھان دی تو ساوی صحیح آدھے پہ وے کہ سوال کرے سوں سوالان دے جواب مل گیا آپ کلمہ پڑھ سوں اپنے کل علم جو ہوئے سارے اے معاہدہ کیتا اے گال کیتی پنچایت بنائی عبداللہ بن سلام دے گھر کٹھے تھے رات دے بہ کے سوال لکھو نے رات دے بہ کے سوال لکھے نے حضرت عبداللہ بن سلام پرانے کتاباں چاہتے ہیں علماء پرانے گالی سوال لکھے نے سوال کتنے لکھے گئے ایک سوال نہیں 5 سوال نہیں 50 سوال نہیں بلکہ 100 سوال لکھے نے 100 سوال لکھے نے سارے یہودی علماء کو عبداللہ بن سلام سوال وال پڑھوائیں دیکھو انہاں سوالوں دا جواب کون دے سکدے سارے آنکھیں انہاں سوالوں دا جواب عام بندہ دے نہیں سکدا انہاں سوالوں دا جواب عام بندہ دے نہیں سکدا یہودی علماء آکھے عبداللہ بن سلام متاں تو تھک پویں تیرے لئے کوئی بندہ بھیجوں عبداللہ بن سلام آکھے میں مولوی ہاں میں تھک دا میں کلا ویسا
سارے سوال کر کے جواب گھن کے ول کلمہ پڑھساں یہودیاں ہاتھ دے گی بیعت اکھنے عبداللہ بن سلام وعدہ تھی گیا سارے سوالاں دا جواب جے مل پو بھی آپ ہی کلمہ پڑھیا میں سا کوئی آ کے پڑھا میں چاہ تے ایک مہربانی کریں اگر تے کو 99 سوالاں دا جواب ملے تے ایک سوال دا نہ ملے بل مہربانی کرے کلمہ نہ پڑھے عبداللہ بن سلام فرمایا وعدہ ہو گیا 100 سوالاں دا جواب مل سے تے کلمہ پڑھساں اگر 99 دا ہی مل گیا تے ایک دا نہ ملا کلمہ کہنا پڑھساں بغیر پڑھے آوے ساں اے وعدہ تھی گیا معاہدہ تھی گیا سویر تھئیے عبداللہ بن سلام ٹور پین ٹور دے لجپال آقا دی کچاری دے اندر آ بیٹھیں لجپال آقا دی کچاری تھکے تنیوے بیٹھے ممبر تے حضور موجود ادو ابو بکر صدیق ادو عثمان غنی عمر فاروق شیر خدا علی المرتضی سعد و سعید طلحہ زبیر سارے نوجوان نبی دے غلام بیٹھن تھے عبداللہ بن سلام ایک چونڈ تو بیٹھن لجپال آقا دی کچاری سجی پئیے غلام آندن سوال کرنن نبی سے سوالاں دا جواب دنن کوئی سوال کرنن کوئی نبی سے دی پاک بارگاہ دے وچ اے عرض کرنن سونا فلانی شے کہنی گھر دے اندر گندم کہنی اٹا کہنی راشن کہنی نبی سے سوالاں دا جواب ہی دنن غلاماں کو لنگر ہی عطا کرنن اور نگاہ مصطفیٰ چلدی ٹردی غلاماں دے اتے پوندی ایویں عبداللہ بن سلام تے گئی ہے اور عشق کو گال سمجھا سے نبی سے دی نگاہ ٹردی چلدی عبداللہ بن سلام تے گئی ہے جلے نگاہ مصطفیٰ عبداللہ بن سلام تے پئیے عبداللہ بن سلام دی ستی ہوئی قسمت جاگ پئیے نبی سے فرمایا عبداللہ بن سلام تو کی میں آیا بیٹھیں آج کندے سونا مہربانی کرو میں کو کلمہ پڑھاؤ گا سمجھ آئی ہے کیڑا عبداللہ بن سلام رات دا 100 سوال لکھ کے پرچی جیب وچ پا کے نبی سے دی کچہری دے وچ آیا بیٹھے لجپال آقا پوچھا عبداللہ بن سلام تو کی میں کھڑا تھی کہ آج کندے سونا میں کو کلمہ پڑھاؤ چاہ میں کو غلام بناؤ چاہ قربان ونیا حضور دی عظمت تو میری ایک جان نہیں کروڑا جان اون جگہ تو اون دھرتی تو اون مٹی تو اون ذرات تو قربان اتنے لجپال آقا دے نالین مبارک لگن اتنے لجپال آقا دے تلوے مبارک لگن اون خاک دے ذرات تو ایک جان نہیں کروڑا جانا قربان ہوئن عبداللہ بن سلامی یہ گال کی دیئے سونا کلمہ پڑھاؤ چاہ لجپال آقا فرمایا کلمہ پڑھینے ہیں پہلے سوال تو پوچھ نعرہ حیدری فیضان حضور سید زید حسین شاہ صاحب گیلانی آستانہ عالیہ بھٹیاں شریف جلے یہ گال تھئیے لجپال آقا فرمائے عبداللہ بن سلام او سوال جڑے پرچی جیب گدی بیٹھے 100 سوال کرنا ہے ہمیں پیچھا معاہدے کر کے آیا بیٹھے او سوال جلے یہ گال تھئیے ہے کہ عاشق دی روح تڑپی ہے وہ آکے ملہ دا ایمان بھی ہے میرا ایمان بھی ہے میرا ایمان تے عقیدہ کیا ہے وہ دل دی گل دا سامنا حضور جان دن دل دی گل دا سامنا حضور جان دن چاندر نو لہاونا حضور جان دن دل دی گل دا سامنا حضور جان دن چاندر نو لہاونا حضور جان دن ملہ دا ایمان کیا ہے نبی جان دے نہیں عاشق دا کیا ایمان ہے توجہ ہے بلکہ میں ایک گال دی تخصیص کرنا چاہے گال علیحدہ کر کے ڈیفائن کرنا چاہ کہ ابو جال ہاتھ تھے چاہے پتھر کیا کہتے پتھر چاہے کنکر چاہے روڑے چاہے نکے نکے ہاتھ تھے چاہتو سی ول پچھو کانٹ دے پچھو لکایو سی ول نبی سندھی پاک بارگاہ چاہیا ادھے جے تساں نبی ہی وے دساؤ میرے ہاتھ تھے کیا ہے ابو جہل دا ایمان کیا ہے عقیدہ کیا ہے جے تساں نبی ہی وے دساؤ میرے ہاتھ کیا ہے کیا ایمان رکھ کے آیا کھڑے کیا عقیدہ رکھ کے آیا کھڑے بھئی ہاتھ لکی شاید دسے سی وہ جڑا نبی ہو سی مولوی آدھے نبی کو غیب دا علم نہیں دیوار دے پیچھے علم نہیں نبی سے نہیں جان دے ابو جہل آدھے نبی ہوندہ ہی وہ جڑا غیب جان دا ہوئے قربان ونیا انہا ذرات توں جتے نبی مکرم دے قدمین شریفین لگن لجپالا کا فرمایا میں دساواں یا ہاتھ علی شاید دساوے میں دساواں
یہ ہاتھ علی شاید اساوے بلے یہ گال تھی ول عاشق بول پہ معجزے میرے نبی دے بے مثال ہیں معجزے میرے نبی دے بے مثال ہیں کم میرے نبی دے سارے با کمال ہیں پتھرانوں بلاونا حضور جان دے پتھرانوں بلاونا حضور جان دن چندرنوں لہاونا حضور جان دن دل دی گل دساونا حضور جان دن دل دی گل دساونا حضور جان دن چندرنوں لہاونا حضور جان دن عبداللہ بن سلام عرض کی سونا مہربانی کرو کلمہ پڑھاؤ اج پالا کا فرمایا کلمہ پڑھے نہیں ہیں پہلے جیب جڑے سوال رکھی بیٹھے وہ سوال تک کرتے کو جواب دے ماں ہون عبداللہ بن سلام جڑا جواب دیتے قربان منیا عبداللہ بن سلام تیرے عشق تو تیرے عقیدے تو تیرے یقین کامل تو عقیدہ محکم تو عبداللہ بن سلام آج کہتی ہے سون ہمیں مہربانی کرو سوال ہوں ولے لکھی و دام جو لے ڈٹھا کہنا ہمیں سوال لکھی و دامی اے ودو حالا چہرہ ڈٹھا نہ ہائی واللیل دے ظلفہ تک کیا کہنا ہن علم نشر علا سینہ ڈٹھا نہ ہائی ید اللہ علیہ ہاتھ ڈٹھے کہنا ہن سونا جو لے تو کو ڈٹھے میں میں کوئی یقین تھی گے اے جا سونا چہرہ کوڑے بندے دا تھی نہیں سکتا اے جا خوبصورت چہرہ اے کوڑے بندے دا تھی نہیں سکتا نبی مکرم عبداللہ بن سلام کو کلمہ پڑھایا عبداللہ بن سلام کچاری تو باہر آئے یہودی عالم کٹھے تھی گے گھیرا بنا کی تو نے عبداللہ بن سلام کو آدھج کھڑا کی تو نے اگر عبداللہ بن سلام مہربانی کر ساری رات سا کو کھپائے ہوئی اسا پرانا کتابہ چاہتے ہیں اپنی فہم و فراست عقل و دانائی اے استعمال کر کے ایسا سوال لکھے ایک سوال نہیں 5 سوال نہیں 10 سوال نہیں سارے کو 100 سوال لکھائے ہوئی چلو ای کریں ایک سوال دا کریں آچا ایک سوال کریں آ بل سا کو پتہ لگ گیا بھئی سوال دا ایجا جواب ملے سی لا جواب تھی گے پھکا تھی گے اگو بے سوال کر ہی نہیں سکا اساں تا سونے تا ایک سوال ہی نہیں کیتا عبداللہ بن سلام فرمایا ظالمو ڈٹھا جو کہنی وے ظالمو ڈٹھا جو کہنی وے جلے 100 وال تو دے گل پوچھا ایڈا سونا چہرہ میں تو امام احمد رضا نہیں فرمایا سب سے اعلیٰ ہو اعلیٰ ایمان ہے نا یقین کامل ہے ایک کا گال گفتگو ختم کرنے ہیں اسے دی نماز دا ٹائم ہو گیا آخری گال چا کرنے ہیں سارا نبی تا اعلیٰ و اعلیٰ سارا نبی عظمتہ اعلیٰ شانہ اعلیٰ سارا ایمان تے عقیدہ ہے یقین کامل ہے کہ لجپال آقا نال جڑی شے ماس تھی گئی ہے اوندا مقامی اعلیٰ ہے لجپال آقا دی نسبت دے اندر جڑا بندہ آگے اوندا مقامی آلہ ہے لجپال آقا دے تعلق دے اندر جڑا بندہ آگے اوندا مقامی آلہ ہے نبی دے غلامان دا جڑا غلام بن گئے اوندا مقامی آلہ ہے بزرگاں دے عرس مبارک دے آمن دا کیا مقصد ہے اساں این چیز دا عہد کرنے ہیں این چیز دا وعدہ گھننے ہیں انہاں کولوں سونا این جہان تے اساں تواڈی یاد نہیں بھلائی اگلے جہان تے ساری یاد نہ بھلائے پیر مہر علی سرکار تھکے تو نہیں وے بیٹھے پیر مہر علی سرکار آپ دے دور دے اندر ایک بندے مرزا غلام احمد قادیانی جھوٹے نبی ہون دا دعویٰ کیتا ول کوڑے بندے نال بندے ہوندے نہیں توجہ ہے کوڑے بندے نال بندے ہوندے نہیں بلکہ آج دے دور دے اندر دا ڈھیر کوڑے نال ہوندے مہربانی کر نبی دا غلام بن جائیداداں اتھے ہی رہ ویسن رقبے اتھے ہی رہ ویسن کوٹھیاں کاراں اتھے ہی رہ ویسن اگر کام آمنے تو محمد دی ذات کام آمنے جھوٹی نبوت دا دعویٰ کیتا لوگ رلے رل گئے ڈھیر سارے بندے رل گئے پیر مہر علی سرکار دی پاک بارگاہ وچ گال گئی آپ مریداں کو فرمایا اون کوڑے نبی کو آکھو نبی دا بعد تے نبی دے غلام نال مقابلہ تا کرے چا نبی دا مقام تا وراء الورا ہے میں نبی نہیں نبی دا غلام ہاں نبی دے جتے بردار جتیاں دے برابر ہی کہنی نبی دا غلام ہاں میرے نال چا مقابلہ کرے یہ گال ٹردی اوندے جھوٹے نبی دے حواریاں نال جڑ گئی ہے
جھوٹے نبی دے حواریاں تک جو گال گئی ایک گال پجی انہیں حواریاں آکھیا اگر میرے علی دا مقابلہ کریں نے تاں منیسوں اگر نیوی کریں دا تے کو چھوڑ دے سوں اگر مقابلہ کریں تو ٹھیک ہے اگر نیوی کریں تے کو چھوڑ دے سوں ان کرسی دی پہ گئی اپنی دنیا دی لالچ دی پہ گئی ادھے ٹھیک ہے مقابلہ کریں نا ونجو میرا پیغام چاہ ونجو میرے علی کو او کو آکو سورہ فاتحہ دی توی تفسیر لکھ مائی تفسیر لکھ دا گال سمجھ نہیں آندی پئی تھکے تو نہیں بیٹھے ہاتھ بلند کر کے آکھو یا رسول اللہ اندے کو بلند آواز نال یا رسول اللہ اندے کو بلند آواز نال یا رسول اللہ یہ دھرتی گواہ تھی گئی یہ جگہ گواہ تھی گئی یہ ذرات گواہ تھی گئے قیامت علی وار سارے عشق رسول دی گواہی دے سن یہ گال پجی وہاں کیا صحیح بنجو میرے علی سرکار کو سورہ فاتحہ دی لکھے تفسیر میں تفسیر لکھ داں جن دی لکھائی ہو سی سونی ان دا مذہب سچا ہو سی بیٹھے ہی وے سارے جن دی لکھائی سونی ہو سی ان دا مذہب سچا ہو سی پھر میرے علی سرکار کو ایک پیغام آیا ایک میسج آیا آپ اپنے مریدوں کو فرمایا وہ میسج گھننا والے کو فرمایا آپ فرمایا نا یہ سونا تا کاتے بھی لکھیں دے سونا تا پینٹر ہی لکھیں دے جن دی لکھائی سونی ہوئے وہی سونا لکھیں دے نہ ہی گال نہیں بندی میں ہاں نبی دا نوکر او نبوت دعویٰ کریں دے وہ کو ونیا کو میرے علی آدھے گال ہی نہیں بندی آ تو ہی آون مائی آونا کاغذ تے قلم رکھینے ہیں میز تے کاغذ تے قلم رکھینے ہیں میز تے والدین قلم کو حکم جن دے حکم نال قلم اپنے آپ تفسیراں لکھے کھڑا جن دے آرڈر نال قلم خود بخود لکھے مذہب ہوندا کھرا تے سچا ہے اے گال گئی بھائی مان جو ہی بھج گیا وہاں کہ چلو اے گال نہیں بن دی بھائی گال کرے نا میرے علی کو آکھو شاہی مسجد دے اندر اوئی بیمار گھننا وے میں بیمار گھننا نا تے کرینے ہیں دعا جن دی دعا نال بیمار گیا ٹھیک تھی مہربانی کیتی کرو ہر ٹھیک کرنا لے کو پیر نہ سمجھا کرو بیٹھے ہوئے سارے ہر تویز دیوانا لے کوئی پیر نہ سمجھا کرو مہربانی کیتی کر کھرے تے کھوٹے دی سنجان ضرور کیتی کر کوئی دعا کوئی چیز گھنن تو پہلے پیچھا نسبت ڈٹھی کر تعلق ڈٹھا کر پیچھا ڈٹھا کر کی میں آندہ پہ پچھوں والے صاحب فرمیندیان بھئی اون پیر کل بچو ایڑا دے آ کر دی وہیں دھاگا تیر روی نہ تاڑا پیو روی نہ ڈاڑا تیڑا نہ ساڑا تھکے تو نہیں ہوئے بیٹھے مہربانی کی تھی کر پیر اوہ ہوندے ایڑا نبی دی شریعت دوارے سوئے پیر اوہ ہوندے ایڑا لجپال آقا دے دین دا پاسبان ہوئے پیر اوہ ہوندے ایڑا لجپال آقا دے طریقے دے مطابق اپنی زندگی گزارے پیر میرے علی سرکار کو گال آئی سونا ہوا دے بیمار گئے نو شاہی مسجد دے اندر مائیں گھننا نا دعا منگ دے ہیں جن دی دعا نال بیمار گیا ٹھیک تھی اندہ مذہب کھرا تے سچا ہو سی آپ فرمایا نا یہ دوا تب ڈاکٹری کر گھندے علاج تا ڈاکٹری کر گھندے ٹھیک تا حکیمی کر گھندے طبیبی کر گھندے بیمار کو ٹھیک کرن کیا کمالے وہ کو آکو تو نبوت دا دعویٰ کرنے میرے علی نبی دا نوکر تے نبی دا غلام ہے وہ کو آکو بیمار نال گال نہ بن سی وہ کو آکو اوئی مردہ چاہوے میرے علی مردہ چاہوے اوئی ایک مردہ گھننا وے ماہی مردہ گھننا نا ول منگ دے ہیں دعا جن دی دعا نال مردہ زندہ تھی ونجے اندہ مذہب کھرا تے سچا ہو سی نبی دے نوکر دا اے ایمان تے یقین ہوئے اے عقیدہ ہوئے جو میری دعا نال مویا ہویا جیب آسی اے نوکر دا عقیدہ یقین کامل مقام ہے ول اندے نبی دا کیا مقام ہو سی پیر میرے علی سرکار دی پاک بارگاہ دے اندر ہاتھ جوڑ کے آخری گال فضل حق کلیانی جیڑا کہ مجذوب ہے کدان نماز پڑھدا ہے کدان نہ پڑھدا ہے کدان روزہ رکھیندا ہے کدان نہ رکھیندا ہے لوگاں علاقے والیاں وسے بلیں ڈٹھا بھئی نماز نہیں پڑھدا بیٹھے ہوئے سارے وسے بلیں ڈٹھا بھئی یہ نماز نہیں پڑھدا ہوں بلے لوگ اہل علاقہ غیور ہوندیاں غیرت مند ہوندیاں سارے آکھیا فضلک تو نماز نہیں بھی پڑھدا اساں تیرا جنازہ کہنا پڑھسوں تو نماز نہیں بھی پڑھدا اسا تیرا جنازہ کہنا پڑھسوں لیکن
عام نظر نال دیکھنے والوں کو پتہ کیا ہے بھی فضل حق پوجا کتھے ودے، فضل حق دا مقام کیا ہے. جلے یہ گال تھی دل چ چوٹ لگی بھی میرا جنازہ کوئی نہ پڑ سی، یہ گال تا عجیب تھی گئی. پیر میرے علی سرکار دے قدمہ چ ون ڈٹھا، عرض کی تے سونا مہربانی فرماؤ دنیا والے تے نہیں جان دے، تساں تے جان دے وے. انگل تمیہ محمد باغ سے فرمیندے نا رات دے ہر کوئی آکھے میں بھی آکھاں رات دے بن مرشد دے رانا لب سے رول مرسے وچ را دے تے سو لباس بدن تے پائیے پر پیر بنا کنڈ ننگی ایک نگاہ سونا مرشد ویکھے 100,000 تو چنگی. توجہ ہے فضل حق ہاتھ جوڑ کے عرض کیتا سونا یہ تو نہیں جان دے تساں تو جان دے وے. مہربانی فرمائے میرا جنازہ تو پڑھا ہے. گال ختم تھی گئی ہے. مہربانی کرائے میرا جنازہ تو پڑھا ہے. پیر میرے علی سرکار فرمایا فضل حق تو کلیان شریف اجرانے اتنا سفر ہے، کوئی موبائل دا دور کہنی بھئی میں کوئی میسج آوے پیغام آوے کوئی تیرا سنیڑا دے وے کوئی قاصد آوے تو فوت تھی ونجے تے میں کیویں میں کو پتہ لگ سی میں تیرا جنازہ پڑھا منا وا. فضل ہاتھ جوڑ کے عرض کیتی سونا دساون میرا کام ہے، سونا دساون میرا کام ہے. میرے علی سرکار فرمایا والا آون میرا کام ہے. عرصہ گزرتا رہ گیا. پیر میرے علی سرکار ستے رات دا فضل خواب چاہ کے عرض کرتے سونا میں مر گیا. بیٹھے ہی وے سارے سونا میں مر گیا. پیر میرے علی سرکار سویرے اٹھن کہیں مفتی کو لو کہیں قاضی کو لو کہیں عالم کو لو اینی نے پوچھا میرے علی دا فضل حق نال معاہدہ ہے بھئی دساون تیڑا کم ہے. رات خواب وچ فضل حق آ کے آکھے بھئی میں مر گیا ہن میں کو دساؤ میں جنازہ پڑھاون ونجا یا نہ. توجہ ہے میں جنازہ پڑھاؤں منجا نہ منجا کیا گال ہے کیا تساں دسیں دے وے نہیں. میرے علی سرکار کو پتہ ہی وعدہ کرن والا کون ہے وعدہ کراون والا کون ہے. آپ سویر نال اٹھے نماز پڑھیے دستار سجائیے آپ گھوڑے دے روانہ تھن جلے کلیان شریف دی سرحد دے پجن نا تھکے تو نہیں ہوئے بیٹھے. کلیان شریف دی سرحد دے پجن فضل حق ہاتھ باد کے کھڑے تھیا. پیر میرے علی سرکار جو نیڑے تھن اٹھنے فضل حق کتے کھڑے. آپ فرمایا پیران علی مذاق پیران علی مذاق اکھائیں چوہاں سو جاری تھی گئے. ادھے سونا جڑا پیران علی مذاق کرے نا این جہان دا نا اگلے جہان دا جڑا پیران علی دو نمبری کرے نا این جہان دا نا اگلے جہان دا. آپ فرمایا والا رات خواب وچ میں کو آ کے آکھے بھی سنیڑا دیتے بھی پیغام دیتے بھی میں مر گیا میں تیرا جنازہ پڑھا منایا. ادھے سونا جلو جنازہ ہی تیار ہے 4 پائی دے پیاں تھیا جنازہ ہی تیار ہے 4 پائی دے پیاں تھیا. پھر میرے علی سرکار فرمایا فضل حق اتھے کھڑے تھیا جیندہ کھڑے گالی کرندہ کھڑے 4 پائی دے پین تھیا کیا ادھے سونا مر تگیاں. توجہ ہے اگر یہ گال سمجھ آگئی پوری گفتگو سمجھ آوے سی. مر تگیاں مجبور کہنے میں مر تگیاں مجبور کہنے میں ساری زندگی رب کوئی منائے محمد مصطفیٰ کوئی منائے ساری زندگی رب ربی کیتی ہے یا رسول اللہ دے نعرہ لین. ہن مرن دے بعد اللہ تبارک و تعالی اذن دیتے اجازت دیتے رب فرمائے مرضی ہے ٹائم پورا تھی گیا دنیا دے اتوں میں ایک ٹائم مقرر کیتا ہے وہ ٹائم تیرا تھی گیا پورا. ہن دل کری آوان دل کری رہ پیا. آپ فرمایا چلو مجبور کہنے بھی تہیں پیا رہا میں جنازہ پڑھاونا دا پیا ہمیں بیٹھے ہی وے سارے اتہیں 4 پائی دے ستا رہا میں جنازہ پڑھاونا دا پیا ہمیں. عرض کی تو سونا بیٹھے ہی وے سارے سونا نبی دے گھرانے دے وچوں مہر علی آوے میرا جنازہ پڑھاونا مہر علی میرا جنازہ پڑھاونا وے تے میں ستا رہا گال بندی نہ ہی. سونا مر تگیاں عرض کیتی مجبور کہنے میں تساں جنازہ پڑھاونا وے میں تہاڈا استقبال کرن آیا. جیڑا نسبت والے لوگوں دے نال رل ونجے
ایمان ہے یقین کامل ہے ان دی موت اے عام موت نہیں ہوندی بلکہ ان دی موت اعلی موت ہوندی ہے میاں محمد باغ سے فرمیندے نا تھکے تو نہیں وے بیٹھے میاں محمد باغ سے فرمیندے نے چنگے بندے دی صحبت ہی میں تے جیویں دکان اتارا سودا بھاویں لئیے نہ لئیے بھول آن ہزارا تے برے بندے دی صحبت میں تے جیویں دکان لوہارا کپڑے بھاویں کنجے کنجے بئیے چڑنگا پین ہزارا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین اے ایمان لیو اللہ تو ڈرو تے سچیاں دے نال تھی ونجو سچے کیڑے ہیں جڑے نبی دے نوکر ہیں نبی دے غلام ہیں لجپال آقا نال محبت کرن ہیں چادر تطہیر دے وارثاں نال محبت کرن ہیں صحابہ نال محبت کرن ہیں ازواج مطہرات نال بھی محبت کرن ہیں اولیاء کرام نال محبت کرن ہیں جڑے این جہانی سرخرو ہیں اگلے جہانی سرخرو ہیں اللہ دی پاک بارگاہ جلد جا مولا میری گفتگو اپنی پاک بارگاہ دے اندر قبول و منظور فرماویں گفتگو دے اندر اگر کہیں دی دل آزاری تھی ہوئے سیداں ہاتھ جوڑ کے معافی منگداں اللہ دی پاک بارگاہ دے اندر کوئی جملہ غلط کیا ہوئے مولا تھوڑی پاک بارگاہ دے وچوں صدقے دل نال توبہ کرے نا میری توبہ قبول و منظور فرمائے